میں چیلنج کر کے کہیں نہ کہیں دینے کہ نبی نور چو بنیا، غلط، نبی نور چو نہیں بنیا، نور محمد چو بنیا۔ جنہ دے ٹوٹے نے تھلے رکھو، باقی بولو مصطفیٰ نور چو نہیں، نور مصطفیٰ۔ او بولو او بولو جی تو چاسا یہ بولو، نبی نور وچوں نہیں، نور مصطفیٰ وچوں ہے تے جڑا نور تم ٹھہر۔ اولم یرو الی ما خلق اللہ من شیء، اللہ ارشاد فرماندا ہے ویکھیا نہیں جے، میں ویکھنا تواڈے وچ اہل علم کیڑے کیڑے نے، جنوں میں شے چوں بنایا ہے، کدی او دا سایہ سجے پھیلدا ہے، کدی کھبے پھیلدا ہے۔ یہ دا مطلب ہے جڑا شے دی پیداوار ہے نا، او دا سایہ ضرور ہوندا ہے، تے جے کوئی یہ ہو جا نظر آوے جدا سایہ نہ ہوئے، میرا تے خیال سے میں پڑھے لکھے پڑھنے بھی چوپی کر گئے ہو، شے دی پیداوار دا سایہ ہوندا ہے، تے اگر کسے ذات دا سایہ نہ ہوئے تے خبردار پھر انہوں سمجھی پیو شے چوں نہیں بنیا۔ میرا رسول ابن بھی ناجے نہیں، میرا رسول شے وچوں نہیں بنیا۔ میرا علماء تے چیلنج دا سوال کائنات وچ کچھ نہیں، صرف اللہ سی، یا 10 محمد تو پہلے کچھ ہے سی، جد نہیں اللہ کلا سی تے زمانے دے مولویاں تے سوال پھر محمد بنایا کیویں؟ بولے جے نہ غلط، ماپے پہلا ہوندے نے اولاد بعد وچ، ایداں ہی ہے، بولو تو صحیح، بور ہو رہے تو مال ہے نہیں للبلا چھڑ دینے آپ، ماپے پہلا، میری ماں تے پیو پہلے سی، میں بعد سے بنیا، تسی بولو ایداں ہی ہے نا، ماپے پہلا، حسن تیرے چہرے تے جترا ہونا کہ نہیں آئی، ماپے پہلا اولاد بعد، میں آج تک پریشانہ نہ جی عبداللہ نہ آمنہ دا وجود کوئی نہیں، محمد پہلے۔ او علم سنیا کرو نہ اجے سیدہ آمنہ ہے نہ عبداللہ ہے تے محمد پہلے۔ کنتو نبیاً وآدم بین الماء والطین، اجے آدم مٹی تے پانی دے وشکار سی تے میں اودوں بھی نبی سا۔ نا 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 نا، اے بڑیاں مولویاں کو تو فکرہ سنیا، لیکن اس فقیر کو بھی سن۔ مثلا میں نے پوچھے حسن کہ شاہ جی کتھے پہنچے ہو، تے میں نہ کہاں بھی میں ڈیڑا تے اجے گوجرے دے درمیانے چاں، یہ دا مطلب ہے نام آدھو اجے گوجرے ہاں۔ اور کوئی تے سمجھو ہے جنہ ٹولے سننا نہ میں نے کی سننا، نہ میں ادو گوجرے ہاں تے نہ میں ڈیڑا ہاں، اجے آدم نہ مٹی چ سی نہ کارے سی، محمد ادو بھی نبی سی تے نبی ادو ہوندا جدوں امت ہوے، لے تو میرا ابا لگا 10 ادو نبی دی امت کیڑی سی؟ او بولو بولو، جد نبی سی تے نبی تے ہوندا نہیں جنہ چر امت نہ ہوئے۔ وہ مینوں یہ جیاں گلاں ہوندیاں نا، یہ واقعی نہیں ہوندیاں۔ امت آج تک کائنات ٹکرا مار مار کے مر گئی، نبی دی امت دی سمجھ نہیں آئی تو نبی نو سمجھن دے ہمیں کو بات سمجھ آ گئی جگہ۔ کائنات دا نبی، کائنات دا نبی اللہ کلا سی، اپنی وحدت دی خلوت کبریائی دی تنہائی وچ میں کوشش پنڈ تھائیں بہت سوکھا کر کے پڑھنا چاہنا۔ اللہ کلا سی، سارے ایک باری بولو اللہ کلا سی۔ اچانک بے دل دے دل خیال آیا کوئی ایک بناواں جڑا مینوں ویکھ کے دسے بھی میں کی وجہ لگنا۔ ہاں جنہ دے ہاتھ ٹوٹے نہیں وہ کم از کم بولو ہاں ہاں اللہ بولو کلا سی، اللہ کلا سی۔ بس بے دل دے دل خیال آیا کہ کوئی ایک ہو جا بناواں جڑا مینوں ویکھ کے دسے کہ میں کیو جا لگنا۔ ابرز الحقیقت الاحمدیت من کمون الحضرات الاحدیت، پھر اللہ نے کیتا کی وحدت دی کان وچوں حسین دے نانے نو باہر کڈیا۔ میرا خیال ہے تو سمجھا نہیں، وہ کان ہوئے چاچا کولیاں دی تے وچوں کولے ہی نکل دینے، سونا نہیں۔
کان ہوئے لوہے دی تے وچوں لوہا نکلدا چاندی نہیں، کان چاندی دی ہوئے تے چاندی نکلدی ہے وچوں تراما نہیں، مینوں سوچ کے دسی جڑا نکلے ہی وحدت دی کان وچوں ہے۔ ایک گھر جا کے رات نوں سون لگیا سوچی کہ ان واحد کواں کہ بشر کواں، اوے بول کی کواں؟ یاد رکھ، ایک منٹ میرے ذہن توجہ میرا رکھ، اے آئے پردہ، ایک ہی ہے اچھی بولو پردہ، ایک جملہ بی بی دی شان چ میں بول کے دے پھیرو دے بابے ال جانا چاہنا، بی بی دی شان دا جملہ، لیکن حسن منہ تے رونق رکھ تے مینوں ویکھ جڑا جملہ لگا بولن، اے آ پردہ ہے، میرا منہ نظر آوندا ہے تے پردہ نظر آوندا ہے تے منہ نظر، اچھی بولو پردہ نظر آوندا ہے تے منہ نظر، پھر بولے میں انہاں چر بولدیا رہنا جنہ چر تو نار رلیا، پردہ نظر آوندا ہے تے میرا منہ نظر نہیں آوندا۔ فاطمہ انہوں آندے نے جس کے پردے کا بھی پردہ ہو، اور جدا پردہ بھی نظر نہ آوے، او ہی حسین دی ماں۔ ایک باری بولی سبحان اللہ، ایک جملہ لگا بولن، نور دی ناکہ ہے اتے نور دی اماری ہے وچ نوری سواری ہے، ایک باری اچھی کہہ سبحان اللہ، نور دی ڈاچی نور دی کاٹھی وچ نور دی سواری، سجے جبرائیل کھبے میکائیل اگے علی پیچھے حسنین، تینوں اجے بھی فاطمہ سمجھ نہیں آئی؟ ایک باری بولو سبحان اللہ۔ ہاں اس ذات ہی عجیب ہے، اللہ کلا سی، پھر انہیں کیتا کی وحدت دی کانی چو اپنے محبوب نے بار کڈیا، کڈ کے میں مشکل جا موضوع شروع کرتا ہے، یا اللہ انہاں سمجھان دی کوشش کر، ہون اللہ کہن لگا حبیبہ میں بھی کلا تے بن تم ہی کلا گئے ہیں، میں بھی آہد تے بن تم بھی آہد گئے ہیں، مکان میرا بھی نہیں تے کوٹھا تیرا بھی نہیں، نا شریک میرا بھی کوئی نہیں تے بنیا تیرے نال بھی کوئی نہیں، انج تے رولا پہ جائے گا، تو دنیا چ جا کے کہنا قل ہو واللہ آہد، اللہ آہد ہے، تے سامنے نظر آنا لتے تو آہد نظر آنا ہے، جڑا مجبور ہو جائے انہوں اللہ نہیں کہندے، اللہ نے کی کیتا فمیّزہ بے میم الامکان، فرمایا محبوبہ میں آہد نہیں نا تو میم دا کونڈ پا کے احمد نہیں بن جاندہ۔ ایک باری بول سبحان اللہ، میں آہد رہی نا تو میم دا کونڈ پا کے احمد بن جا۔ جوید میرا سوال ہے، جد ماں باپ کوئی نہیں سی تے رسول سی، انہیں ایک یہ گلہ نہ سنیا ہوتے بولنا، ماپے نہیں عبداللہ تے آمنہ نہیں محمد پہلے آ، میرا سوال ہے مولوی آتے پھر عبداللہ تے آمنہ دی لوڑ کیوں پئی؟ سوال ہے نا جی، جد پہلے موجود سی تے مثلا میں بیاڑی ہونا آیا تے میں نو کار دی لوڑ پئی ہے، میں سواری تے آیا ہوں جنہی سی آ سکتا، ہون نبی موجود ہے، ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں، کیوں لوڑ پئی ماں پیاں دی؟ چلیا یاد رکھوئے، ایک منٹ سوٹ میں ایک مثال دینا تک سمجھ آ جاوے، انج مومنہ دی ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھیاں نے تے نبی سامنے انج بیک کے نا ساڑی اماں کہن لگی کملی والے کہ گل پوچھا، رسول نے کیا 100 پوچھا، امام الانبیاء نے کیا 100 پوچھا، وہ ماڑی چنگی سور میں بھی لا لینا، ہاں ایڈا بے سورا بھی پوچھ، آپ نے کیا کملی والے یوسف لیس اللہ دا محبوب تو، اللہ دا لاڑا تو، اللہ دا ڈھول تو، تے چرچے یوسف دے اوسن دے، جڑے سیانے بندہ دے بولو، جی میں کبھے ہوئے ایم پی اے تو ہے، تو کہا دے ایم پی اے ٹور نمبردار دیئے، اے کملی والے اللہ دا محبوب تو، تے چرچے یوسف دے حسن دے، جاگیا جو ڈیڈا والے ہو، بی بی پاک دا فرمان سن کے میں نے نبی نے کہا ایشا سن، یوسف دے بدن تے ایک پردہ سی، اللہ نے او پردہ بھی لا دیتا، رافع اللہ تعالی میں وجہ حجابن واحدہ، او پردہ لا دیتا، بے پردہ یوسف، بے پردہ عورتاں ویکھیا ہاتھ کاٹ لے، رات کھڑے کرو جنہوں نے سمجھ آ رہی ہے، بے پردہ اس نے یوسف، بے پردہ عورتاں نے ویکھیا ہاتھ کاٹ لے، اے عائشہ میرے بدن تے 70,000 کونڈے، ہاتھ کھڑے کر کے کہا سبحان اللہ، میرے بدن تے 70,000
یوسف دے بدن تے ایک میرے بدن تے 70,000 ساڑی ماں نے پوچھا کملی والیا کدی کو ایک لتھا بھی ہے جنہوں نہیں سمجھ دی اٹھ کے ٹوڑ جو جنہوں سمجھ دی ہوتے بولو کملی والیا کدی کو ایک لتھا بھی ہے میرے نبی نے کیا ہاں جدوں میں معراج دی رات دنا فاتد اللہ فکانا کعبہ قوسین او ادنا دی منزل تے پہنچیا تے اللہ نے کیا حبیبہ آج دو میں کلے ہیں جنہاں چاہ سمجھے بولو ہے آج دو میں کلے ہیں آج دو میں کلے ہیں میں پڑھ دیا رہنا جنہاں چاہ تو نار نہ رہا آج دو میں کلے ہیں میں تیرے بدن تے 70,000 کنڈ پایا سی آج بے دل دا دل کر دائے آج کلے ہیں او کنڈ لا کے آج تینوں او جو ویکھاں جی میں محمد بنا کے کلے آسی وہ علمی ملاد سونا ہے آج کر کے آتمان کے بیٹھا ہے جی میں تو لکھانے جی بیٹھا ہے آج بے دل دا دل کر دے پردے بھی ماں پائے سن آج جو لا کے تینوں جو ویکھاں جی میں بنا کے سارے بولو جی میں بنا کے کلے آسی جی میں بنا کے اچھی بولو جی میں بنا کے کلے آسی رافع کنے پردے نے نبی دے بدن تے 70,000 بولو کنے نے اچھی بولو اچھی بولو جڑا نہیں بول دا اللہ کرے قبر چوی چوپی روے کنے پردے نے 70,000 ایک کملی والی آج بے دل دا دل کر دے او نہ پردے آئی تو ایک لا کے تینوں جو ویکھاں جمیں بنا کے ٹورے آسی رافع اللہ تعالیٰ میں واجی حجاب بنوا کے دا آمنہ دے لال دے بدن تو اللہ نے ایک کنڈ لایا ایک اجے 69,969 باقی ایک باری کیا سبحان اللہ ایک کنڈ لایا ہویا کہ یوسف دا ایک کنڈ لایا جنانیاں نے ہاتھ وڈ لے جہاں کملی والے دے پر 70,000 کنڈی چو ایک کنڈ لایا لم یب کے للرش والکرسی واللوح والقلم والشمس والقمر والقواکب والنجوم نور جملہ لگا بولن اٹھ کے مجمع داتے گا جہاں کنڈ لتھا لین دی دیر عرش دا نور اڑ گیا کرسی دا اڑ گیا چان بے نور سورج بے نور تارے بے نور جنہیں دن چڑھ دینا تے موم بتی دا حال ہوندہ ہے بولیا نہیں دن چڑھ جا رات نو موم بتی کمرے چانن کر دیئے تے دن چڑھ جاتے جو موم بتی دا حال ہوندہ ہے نا یہ حال ہویا جائیں ہویا توجہ میرا رکھ میرے جملے دی قدر کری آواز قدرت آئی سونیا میں ایک کنڈ لایا ہے بولو ہے نخری والا خطیبہ منت کر کے نہیں سناندہ سودا اتھے بیچنا ماں جتھے خریدار ہون ایک لایا ہے اجے 69,969 باقی نہیں ایک لایا ہے عرش کرسی تے لوک قلم اینا دا نور اڑ گیا ہے سونیا ہر ویلے امتی کہہ کے روندہ رہی نے آج کملی والیا میں ایک لایا ہے نوریاں دے نور اڑ گئے نے جدوں میں عشر چ پورا 70,000 لایا تیری امت دے گناہ دے نظر ہی نہیں آنے جڑے گناہگارو بولو جڑے گناہگارو بولو جڑے گناہگارو ایک کملی والیا ایک لایا نوریاں دے نور اڑ گئے نے جدوں میں عشر پورا 70,000 لایا تیری امت گناہ نظر ایک کوئی بولا سبحان اللہ ہے نا لاجپال رسول مولوی تقریر پیا کرے مولوی تقریر پیا کرے حشر دا دن ہو سی نفسا نفسی دا عالم ہو سی سوانیزے تے سورج ہو سی پیو نو پتر دی ماں نو تی دی خبر نہ ہو سی ہر ایک نو اپنی پئی ہو سی بیچے کلی دا ملنگ بیٹھا سی پٹ کے کھڑا ہو گیا کہندہ مولوی اے 10 اتھا محمد ہو سی انہاں کیا جان میں چیپی لا دیتی انہاں کیا جان 10 تھے محمد ہو سی انہیں کیا ہو سی انہیں کہا دیں شٹ اپ یہ محمد ہو سی پھر کچھ نہ ہو سی اس لیے اللہ نے کیا آج لے ان کی پناہ آج مدد
ہاتھ کھڑے کر کے پڑھو میری آواز سواگی ساورگی نہیں لیکن بڑھا بندہ میں 82 سال دا ہو جے منڈا پھر پڑھ آج لے ان کی پناہ آج مدد ان سے کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا آج مانوئے ایتھے مان ایتھے کوئی سواد آ رہا کہ بور ہو رہے ہو کوئی لطف آ رہا ہے بولو ایک کملی والے دھیان میں رکھی اللہ نے کیا کملی والے ہن رب لگائی وحدت دی کلی بے کے اپنی شان دے مطابق محمد بنان جتنا موڑ ہوئے تے سناما بنایا کہ میں فَجَعَلَا رَاسَهُ مِنَ الْبَرْكَاتِ علم دی منڈی لگا سن رب نے کائنات دی برکت سمیٹ کے او دا جوہر تے نچوڑ کٹ کے محمد دا سر بنایا آہا ایک باری کہا سبحان اللہ ساڑھا سر بنیا ہڈیاں گوشتوں تے خون تو مصطفیٰ دا سر بنیا برکت تو ایک باری بولے سبحان اللہ فَجَعَلَ رَاسَهُ میں لگا پورا وجود دسن من البرکات وَعَيْنَيْكِ مِنَ الْحَيَاءِ اللہ نے خدائی دا حیاء کٹھا کر کے یا اللہ میں کنہ لوگاں پھنس گیا حیاء کٹھا کر کے آمنہ دے لال دیاں 2 اکھاں بنائی ہون جے صدیق اکبر نو ویندہ ہے فاروق اعظم نو ویندہ ہے محمد دیاں اکھاں دینی رب دا حیاء ویکھ رہے کوئی پتہ چل رہا میلادہ او بھولو سیر بنایا برکت نال اکھاں بنایا حیاء نال وَوَجَهُ مِنَ الرَّضَا چاہ ساہیت اے آکھی اگے بائی جو پنیری وہ وڈے اگے ڈر دے نہیں نہ بہن دے میں تو انہوں کو ٹول ٹیکس کلایا آگے آ جاؤ ایک ہوئی درود پڑھو نبی ذات ہے بس بس نہ مارنا نہیں بس میں بالکل روک کے تے سادگی والا آیا جنہ لوگاں تو آڈے جو عمرہ کیتا ہے یا حج کیتا ہے وہ ہاتھ کھڑے کرو ماشاءاللہ اتھے صفا مروہ بھی ویکھئے بولو ویکھئے نا مروہ پاڑی وال نبی دا کار سے رسول جدوں کعبے وچ آؤندے سن تے کدھر آؤندے سن مروہ پاڑی گیا ہو تو سی مروہ پاڑی ہے لو کائنات دا نبی اپنے گھروں نکلے 20 سال تو بعد میں گل لگا پڑی اچانک ذہن چاہ گئی رسول نکلے نے مروہ پاڑی ہے لو ایک باری بولو سبحان اللہ اگے ابو جال بیٹھے لعنت اللہ علیہ روک ایک منٹ ابو جال نے ایک بندے نے بلایا انہوں کہندہ کی کردہ ہے انہوں نے کہا بھی استاد آج کل ویلا کوئی کام نہیں ویلا انہوں نے کہا بھی 100 روپیہ ڈیلی ملے گا 100 درم لیکن ایک کام کر انہوں نے کہا کیے جے تو بولیا نا تکلیف ہے گی میں نے ویڑی جان دیا تک آگ گلی جڑی ہے نا ایدی نکر تے بہ جا صبح تو شام تک کوئی بندہ اس گلی چو نہ لنگے تے شام نو 100 لے لی او کہندہ استاد سردار تینوں تکلیف کس گلی دی انہیں کہ اس گلی تے محمد دا کار جیڑا ایتھوں لنگ جاندہ پھر اس آڈا نہیں رہندہ ایس گلی دی نکر دے بہ جا ایک باری کہا سبحان اللہ شام تک کوئی اس گلی چو نہ لنگے 100 لے لے انہوں نے کہا جی ڈن انہوں نے کہا جی کوئی غریب لنگے گا تے میں انہیں سے کہاں گا لنگا نہیں دیندہ امیر ہوئے گا تے منت کر لوں گا ایون بیٹھا ہے گلی دن گزر رہے ہیں 100 ڈیلی لے رہے ہیں سمجھ آ رہی نہیں آ رہی ایک دن انہوں تاپ چڑھ گیا تیل فتاپ پہ ماں کو فتاپ مور کے دا جدی پھوپی دا پتر ہوتی چوپ کرے دوجہ تے گھڑ کے ہسے نا جہاں تاپ چڑھ گیا اپنے کر لمحہ پہ آج یہ بیانی
अपनी बीवी नूं कहंदा करमां वालीए भागां वालीए। उन्हें कहा खैर ही, उन्हें कहा वेख बंदा सुनदा ते नहीं, उन्हें कहा कोई नहीं सुनदा। उन्हें कहा भी अगे मैं गिला करदा नबी दा बैठ के ते रोज ना मेरा अंदर सड़िया रहिंदा सी। अज मैनूं बुखार चढ़िया लेकिन मैं अज गिला नहीं कीता, मेरा अंदर ठरिया दिल मनदा ही नबी सच्चाई। हुण मैं तेरा की करा, मेरा दिल मनदा ही नबी, दिल मनदा ही। हुण औरत सी मेरियां धीआं बैठियां की करा, जेड़ा ये बाहला आकड़िया होवे ना वो बीवी अगे। असी मौलवी लोग ज्यादा डरदे जे, बिल्कुल सही, बट मलवानियां ज्यादा तगड़ियां होंदियां ने। तुहानूं की हुण जदों घर जा उन्होंने कहना दिहाड़ी किन्नी ला के आया, ये हिसाब किताब बिल्कुल आदत साडी भी होंदी है। सुन गौर दे नाल, उन्हें क्या कर्मा वाली है की कही, उन्हें क्या अज मेरा दिल ठरिया है बुखार, दिल मनदा नबी सच्चाई। उन्हें क्या खांदा अबू जाल दा ते गांदा नबी दी है। मैं लगियां शिकायत लान, उन्हें क्या मुड़ जा तेनू पित निकले सर्दियां च। रात पै गई, हुण अद्धी रात दा टाइम है, करवट बदलदा, करवट बदलदा, बेचैनी बड़ी, उठिया जा गया, हौली हौली टुर के आ गया इमाम उलंबिया दे बूहे ते। एक बार हाथ खड़े कर मैं पढ़ा, आके ने कुंडी खड़काई, मेरे नबी ने दरवाजा खोलिया। आ भी मेरा गिला करने वाला किवें आया, कहंदा मेरे नाल चल। ईमानदारी ना दसो, अपना कोई दुश्मन होवे जानी तो रात नूं कल्ला आ जाए तो कहे चौधरी जी जरा मेरे नाल चलो, बोलो नाल चल। मेरे नबी ने क्या चल, अगे अगे ओए मगर मगर नबी आ गया अपनी पैली अपने खेत अपने रकबे च। कई कट के बाहर रात दा टाइम इन्हें 6 टोए पट्टे, 6 खाडे, 6 टोए। नबी वेंदा पे इन्हें जेब विचों 6 गिटकां कड्डियां खजूर दियां, कहंदा आ लै अपने यदुल्ला वाले हत्थां नाल एक एक करके एदे च गड्ड दे, उत्ते पा मिट्टी ते तू भी जाके सौ मैं भी सौना। जे तू है सच्चा नबी ते सवेरे एक खजूरां उगियां होण, डोके लगे होण। इस बोट मजमे च मैं की पढ़ना, जे डोके लगे होण, खजूरा लगियां होण, मैं कलमा पढ़ांगा। नबी ने कहा डन। इंज सरकार खजूर फड़ते ने, लुआब लांदे ना जे आए आदम तो लके ईसा अलैहिस्सलाम तक 1.25 लाख नबी थुक देन, उन्हां दी थुक विच स्वाए थुक तो कुछ नहीं। किथे तोला आमना दे लाल नूं जिदे लुआब विच कुरान तो लके इसमें आजम तक छुपिया है। किसे छड़ी सी गल, सवेरे डोके लगे होन ते मैं कलमा जे बोर और छड़ दिया कलमा पढ़ लवांगा। मेरे नबी ने क्या डन, उत्ते पा दी मिट्टी आ गए घर। ये हुण रात नूं माजा करवटा बदलदा, कदी सोचदा माजिया रात दियां लाइयां होइयां खजूरां कदी सवेरे उगियां नहीं, फिर करवट बदल के सोचदा जे उग पईयां। मैं मिलाद दी मुबारक दे रहा पहली रात जे उग पईयां ते मां बाप दे दीन दा की बनेगा। फिर कहंदा नहीं होए कदी उगियां अद्धी रात दा टाइम है, ध्यान मेरा रख। बेकरार होके उठिया ते अबू जाल दे बूहे ते गया। जवेद वो खड़काया ना, वो कहंदा इडियट जरबे इडियट बटा इडियट बेवकूफा। सवेरे आके 100 ले लिया। उन्हें कहा सरदार मैं 100 लैन नहीं आया, मैं एक चवल मार बैठा। उन्हें कहा की, उन्हें कहा मैं मुसलमाना दे नबी नूं नाल लै गया, 6 टोए पट्टे ने ते विच 6 गिटकां लवा के दे शर्त लाई है अगर सवेरे उग पईयां डोके लग गए ते मैं कलमा पढ़ांगा। कुरान मेरे सिर ते अबू जाल कह लगा लख दी लानत ही जे ओने लाइयां ने ते उग पैणगियां। हाँ तेरा मुंह बनया अज रौला दे जे ओने लाइयां ने ते फिर हाथ खड़े करके जे ओने लाइया ने ते फिर उग पैन गईयां। ये कह लगा सरदार जे उग पईयां ते मेरा की बनेगा। उन्हें क्या कोई गल नहीं, पादली बेईमान मुकर जागे।
انہیں کہا میں نہیں ہوں مکرنا، میرا پیو سچا، میری بیبے سچی، میری نانی سچی، دادی سچی، کو ہور گر 10 استاد۔ انہیں کہا چلو میرے نال۔ ہن ابو جال پیچھے پیچھے اے اگے اگے آگئی ہو دی پہلی، کہہ لگا کیڑے نہیں ٹوئے، آ چھے نہیں۔ انہیں کہا پوٹ وچوں گٹکاں کڈ کر لیاں، 6 پوریاں نہیں، بوجھ پا تے رات نو ہاتھ پکا رکھیے اڑ جانیاں۔ جنہوں نے سمجھ آ رہی ہو تو ہاتھ کھڑے کرو۔ انہیں کہا 6 دیاں 6 پوٹل ہے، اے پا لے اپنے بوجھے تے رات نو خیال رکھی اڑ نہ جان۔ انہیں کہا میں سوندے ہی نہیں، جا 4 منٹ لگنے جی میں دن لمحہ پیا سوچتا بھی سواگی صاحب اجے بند کیتا ہے کہ نہیں، 1 دونی 2 دونی 4 واہ دیر ہو گئی اجے بیٹے ٹائم میرا آیا کہ نہیں، وہ بھی ویند ہے 6 پوریاں پھر انج کوٹ لیند ہے۔ ساری رات گزر گئی، 4 صبح دا تڑکا چڑھے آ گیا ابو جال دے دروازے تے، سردار انہیں کہا گٹکا، انہیں کہا پوریاں 6 میرے بوجھے چالا چلیے۔ انہیں کہا چاس آ گئی، او دیں گٹکا لے کے امام الانبیاء دے کول آ گئے۔ حضور ہے بات، چلو جی قربان جاما سارا تیرے بابے تو فرمایا چل گٹکاں بوجھے جنے۔ ہن صبح دا تڑکا ہے، نور پیر نور مولوی منن تے آوے تے صبح نور پیر دا ویلا من جائے، منن تے آوے تے صبح نو کہہ دے نور پیر دا ویلا، نور پیر نہ مننے تے آمنہ دے لال نو نور نہ مننے۔ وہ گل دی سمجھ آئی کیا بات ہے مولوی دی، منن تے آیا تے نور پیر دا ویلا آ لے کے ڈور پیا جا چلے اجے کچھ کو جانے رہے دوروں ویک کے کہندہ سردار۔ انہیں کو کی ہوئی، انہیں کہا او 6 بوٹے راتی میری پہلی چ کوئی نہیں سن۔ انہیں کہا گٹکا دے آنے نبی نال مسکرا رہے ہیں آگے۔ ابو جال کہہ لگا چاڑو تے 1 کھجور کھا تے 1 لیا، 6 پوریاں پھر فیصلہ کر دیں پھر مننا ہے کہ نہیں مننا۔ وہ جدوں 6 گٹکاں لین دیا نا میں نو نہیں پتا بھی تو سبحان اللہ کہیں گا یا اپنے گھر والی تو ڈردا یا بھی وہ کہے گی تو بھی نجم شاہ کے بولدا ہے جائے نے 6 کھا لیا 6 جیبے کہہ لگا میں کلمہ پڑھنا تیرا پر ایک گل دس کھجور ہوے جدے دی گٹک وچ ہوندی ہے، کھجور ہوے مکے دی گٹک وچ ہوندی ہے، کھجور ہوے ویاڑی دی گٹک وچ ہوندی ہے، کھجور ہوے گوجرے دی گٹک وچ ہوندی ہے۔ اے کئیاں کھجوراں گائیاں نہیں گٹکاں وچ نہیں۔ نبی مسکرا کے کہن لگا بوجھے جو پائی بیٹھا ہے اور کہا سبحان اللہ۔ آج میں صبح دیاں بانگاں تک پڑھنا سنو گے تو آڑے تے ہاتھی تھلے نے۔ اے مینوں اس بندے نہ بڑا ہی پیار ہے قسم رب دی، اے دے کول قسم چکا لیا جے میں کوئی روپیہ دے کول لگیا ہوئے یا منگیا ہوئے دے، حالاں میں بڑا مہنگا خطیب ہاں نہ کیونکہ پیار ہی ہے نا۔ ہاں ایک باری کہا سبحان اللہ۔ کھجور دیاں گٹکا کہنے لگا وچ گٹکا کوئی نہیں، مسکرا کے میرے نبی نے کیا بوجھے جو پائی بیٹھا ہے۔ ایک باری بولو سبحان اللہ۔ یہ لجپالی وکھر ہے، یہ زمانہ ہی وکھر ہے۔ میں نبی دے 2 اجے تے تمہید نہیں مکی، میں 2 عاشقاں دا ذکر کیتا سی۔ کنیا عاشقاں دا؟ میرے نبی دی عمر 25 سال، آئے ہائے ہائے وہ کہا چڑھ دی جوانی نہیں۔ ایک فکرہ میرے پہلے سپاگی اکبر پڑھ رہے سن، ایک جملہ میں بولنا چاہنا، زمانے نے محمد صلی اللہ علیہ وسلم اودوں ویکھیا جدو کلمہ پڑھیا یا جدو جوانی چڑھے اودوں ویکھیا۔ اکبر بچپن وچی محمد ہے، آئے ہائے ہائے نہیں ایک فکر ہے لیکن صرف صاحب نظر لوگاں واسطے۔ آئے کارو حسین انج چوک کے نا اکبر نو کاش سواگی بیٹھے ہوندے تے جملہ او دی موجودگی میں پڑھدا بھی پتر اگوں بھی یہ پڑھیا کریں۔ انج چوک کے کہنے لگے سبحان اللہ سبحان اللہ، کیا مقام ہے کیا مقام ہے۔ کل نانے کے ہاتھوں میں میرا بچپنا تھا، آج میرے ہاتھوں میں محمد کا بچپن۔ کچھ سمجھ آئی تینوں اکبر دی؟ کل نانیاں دے ہاتھاں جی میرا بچپنا سی، آج میرے ہاتھاں جی او بول ہوئے
اکبر تو میں پڑھنا نہیں تو میں خطبہ ہی ادا پڑھا گھنٹے دا جڑا کربلا جا کے نہیں پڑھیا پڑھ میں میلاد رہا ہوں سن غور دے نال وادی دا نام ہے وادی زیبان پہلا شروع کیتا ہے وادی زیبان اس سودا اس دکان تو لبدا ہے وادی زیبان عمر 25 سال دی جوانی رسول دی تے ختیجہ الکبریٰ دا وپاری بن کے میرا نبی جا رہے ایک باری سبحان اللہ کیا ہے مومنہ دی ماں دا وپاری ابو جہل اگے آ کے کہندا ہے جدوں واری آوندی اگے تسی ہی لگدے ہو ساڈی واری نہیں آوندی میرے نبی نے کہا کی مطلب انہیں کہا بھی اے چونکہ ختیجہ الکبریٰ نے کہا سی تے اگے محمد لگن گے تے تسی اگے آپ نے کہا چاچا پریشان نہ ہو چلو ادھا دن تو اگے لگیا کر تے ادھا دن میں اگے لگاں گا قافلے دے واری آگئی ابو جہل دی اگے لگن دے وادی آگئی زیبان چپی کر گیا ہون ہاشمیاں بیچے تے عمومیاں بیچے ایک فرلانگ دا فاصلہ ہے نبی دا کافلہ پیچھے ابو جہل گیا جہاں وادی زیبان آگئی ایدہ کوڑا آگے داخل ہوا ایک سپ نکلیا انج ڈگیا کوڑے تو جی میں کتا کاندھ تو ڈگ دا ہے بولے نہیں آدھو پسلیاں ٹوٹ گئیاں جو کھوٹ گئے بن گئے نا پھر بہ گیا ہاں لیکن انہیں سردار ہون کی کرن لگا کہ ذرا انہاں نو آ لین دے وہ مریض کہندا ہے سردار پھر جو میرے نال ہوئی ہے نا اے انہاں نال بھی ہوئے گی انہیں کیا سردار پاویں چمڑا لا دے جو تیرے نال ہویا ہے محمد نال نہیں ہونا اے بہ گیا انہیں ایک پاسے نو کرتے آگے امام الانبیاء دی سواری جا امام الانبیاء اپنی ڈاچی جدا نا ہے کسوا کسوا میرے نبی دی ڈاچی ہے اے دیتے سوار نے نبی نے قدم رکھیا اس بات دیئے او سپ نکلیا گو انج کر کے کیتا کسوا لگی ڈر میرے نبی نے اڈی مار کے کیا کسوا نہ ڈر تیرے تے ابو جہل نہیں نبیاں دا سلطان بیٹھا تھکی کون وکی سنانے جڑا انج کر کے بیٹھا آجے تک تیرے تے نبیاں دا سلطان بیٹھا انج لگا ماننتا کون ہے تو کون ہے او ساپ لے گیا او لے ہویا پھر بندے دی شکل سامنے آیا ایک اور سبحان اللہ گئے سامنے آکے لگا عاشق بیٹھے نیراواں وچ کلی پا کے ذرا ہاتھ کھڑے کر بڑے عاشق بیٹھے نیراواں وچ کلی پا کے تے سونا تیری دید واسطے جنہاں نو مزہ ہوندا پڑھو جڑے سڑے بیٹھے ہو ٹور جو عاشق بیٹھے نی راواں وچ کلی پا کے تے سونا تیری دید واسطے کہنے لگا کملی والیو میں سپنی میں جنہ 4000 سال ہو گئے میں بڑا شیطان جینا نبی نے کیا چکی کر دیا انہیں کیا بھی میں ابراہیم علیہ السلام کو گیا نوح علیہ السلام دے زمانے دا میں نوح نو کیا اللہ دے نبی میری بھی بخشش ہو جائے گی میں کوئی گناہ چھڑے ہی نہیں تے تو اگے جا کے میری سفارش کریں گا نوح علیہ السلام نے کہا بھائی اپنوں اپنی اپنوں ماں گیا زمانہ ابراہیم علیہ السلام دا میں کیا اللہ دے خلیل قیامت والے دن مینو چھڑا لو گے جب میں کلمہ پڑھا آپ نے کیا پائی اپنوں ذرا بولو منہ کھولو ہے اپنوں اپنی اسماعیل علیہ السلام دا زمانہ آ گیا چھڑا لو گے پائی اپنوں اپنی موسیٰ علیہ السلام دا دور آ گیا پائی اپنوں اپنی عیسیٰ علیہ السلام دا دور آ گیا پائی اپنوں اپنی کہہ لگا کملی والیا عیسیٰ علیہ السلام نے کیا جاتی من بعد اسمہو احمد اور نوح دے زمانے دا اڑی کالا آگے بیٹھا ہے میں دسرا وادی زبان کھوٹ کٹ کے بے جا سونا بپاری بن کے لنگے گا جس بات آ رہا تھے بولو ہے پہلے میرا سلام آکھی پھر اپنا کام آکھی آج کملی والی تسی مل پائے ہو تے میں جنہ اے دسو چھڑا لوگے پہلے نبیاں کی کیا اپنوں اپنی میرے نبی نے جو کچھ کیا نا ان پتہ میری تو بولیں گا کہ نہیں رسول کہہ لیں کہ صرف تینوں کلے نو
85 نہیں آئی کملی والے چھڑا لیں گا اگر میں تیرا کلمہ پڑھا تے فرمایا صرف تینوں کلے او کلمہ پڑھ میں زہرا دا بابا وعدہ کردا جنیاں تیریاں نسلاں گزر گئیاں نے جنت جانے محمد جان کوئی سواد آ رہا جی میلاد دا او بولو جنیاں نسلاں گزر گئیاں نے جنت جانے محمد جانے ایک منٹ ایتھے روکیا ایتھے آکی ہے جڑے نہیں بول دے کہ لپسٹک لیں دی ایک ہی ہے تسبیح اے میں بیچ دیا انہوں جوید نوں 100 روپیے اے 100 مینوں دے رہا ہے 100 میرے کولے تسبیح اے دے کولے کہ ہن میرے کولوں کوئی تسبیح منگے ایک گل جڑدی دے نہیں نا کیونکہ اے دے کولے اے قرآن نجم شاہ دے سر تے رب جنت ویچ چھڑی ہے علی دے پتر نے خرید لی ہے ان اللہ حشترا من المومنین انفسهم وعلہم بأنہ لہم الجنہ رب نے جان تے مال دے بدلے جنت ویچ چھڑی ہے علی دے پتر نے جان بھی دیتی ہے مال بھی دیتا ہے جنت خرید لئیے اور رب کو جنت نہیں حسین منگیا کرو آج لے ان کی پناہ آج مدد پڑھ دی نہیں جے بھائی آج لے ان کی پناہ آج مدد مانگن سے کل نہ مانگے قیامت میں اگر 9 لاکھ در 72 در اس باقی سب پڑھ رہے سن لیکن میرے کول بھی سن 9 لاکھ در 72 در 9 لاکھ ادھر 72 ادھر ادھروں ایک نکل کے ادھر آیا جنہوں ہو رہا دے میرا خیال اسی پہلی باری نہ سنیا اور تھا جنہ سنیا ذرا ہاتھ کھڑے کرو ایک منٹ میرا پتر سوال ہے بھی ہور کیوں ادھروں آیا ہے نا 9 لاکھ جو سانوں چھڑ کے کیوں آیا بطول دا ادب کر کے آئے ہائے تو پوچھ نجم شاہ کیوں جدوں کربلا حسین دی سواری آئی نا تینے واگ پھڑی کہیں دے میں اگے نہیں جان دینا تے حسین نے کیا سکلت کا امک تیری ماں تیرے سوگت بڑے چھٹ انہیں کیا ایک گل میں نے کوئی ہور کہیں دا تے میں جواب دیندہ پر کی کرا میرا وضو نہیں میں بغیر وضو تو تیری ماں دا نا نہیں لے سکتا یہی سارا دا ادب کر کے اللہ نے کہا جبریل سنیا ہی یزیدیاں ہی چوکٹ دے حسینیاں ہی کر دے آ گیا ہو رہے در جوید عجیب نکتہ لگا سجان جہاں ہو رہا ہے میرے مولا نے کہ کمیں آیا انہوں نے کہا جی معافی منگن آیا تھے اگے یزیدی ساں انہوں حسینی بنا دیو غور نہ سننا ہے غور نہ آپ نے کہا چل پھر بونی تیرے تو کر دیا نہیں نہ سمجھے میری روح اڈی جا کے مرشد حسین دے قدم چومے میں کہا مولا جیڑیاں نمازاں یزید مگر پڑھ کے آیا وہ تے پھٹی پوچھی گئی تیری سمجھ نہیں آیا جو اوتر کر کے آیا وہ تے پھٹی پوچھی گئی ہون تو شہید ہونا ہے زور پڑھا کے ایک تے اپنے مگر پڑھن دے ایک دے اپنے مگر پڑھن دے جیڑیاں اوتر پڑھ کے آؤ تے پھٹی پوچھی گئی فرمایا نہیں ہوئے نجم شاہ اگر اے پڑھ کے گیا مولوی کہے گا وہ ایک نماز اس کو جنت لے گی چلو بونی تیرے تو کلیے نماز نہیں شبیر کا پیار جنت لے کے جاتے ایک باری بولا سبحان اللہ آج لے ان کی پناہ آج مدد مانگن سے کل نہ مانگے قیامت میں اگر مانے گیا کوئی لطف آ رہا کہ بور ہو رہا بولو اے پہلا اڑی کنالا بندہ میں سنا ہے جڑا وادی زبان کھڈاں کٹ کے بیٹھا یاد ہو گیا کہ بھول گئے ہو میں دوجا بندہ سنا جڑا میرے نبی دی آمد تو 1000 سال پہلے اڑیک دے پیا ایک بار یاد کھڑے کر رہے
अजे रसूल दुनिया च नहीं आए किन्ना अरसा रहिंदा 1000 साल किन्ना ओए होए जिन्हां नूं तांग सजना दी उडीकन राह दे विच खड़िया नायदन तुब्बा अल अव्वल तुब्बा यमन दा बादशाह यही मैं गल सुना के जा सकता नहीं तेरे को थक गया तो बादशाह करना कि जनी सुना देना दिन तुब्बा अल अव्वल 1,30,000 प्यादा सवार 1,40,000 घोड़ियां दे सवार ये जेड़े इलाके च जांदा वो इनू वेख के ही कहिंदे सर जी स्किप जान दो उसके जिन्हें कोई मोबाइल में पता भी वो जी चीज़ पसंद ना आवे स्किप कर दें उन्हें कहना सरकार आवे को ना बस असी नमस्ते मेहरबानी जनाब असी लम्मे पै गया मन गए ये मनांदा फतह करदा अल्लाह इनू मक्के लै आया मैं तेन मदीने ले जाना पर तू चुप कर गया दस ये मक्के आ गया किथे आ गया उची बोल मक्के आ गया इन्हें आके किलोमीटर ते डेरा ला लिया 2.5-3 लाख की फौज नाल मक्के वाले लपटाया ही नहीं इन्हें क्यों निका जा पिंड है मेरी परवाही नहीं की आके लम्मे नहीं पै ये वजीर का नाम सी अमारीस उन्हें कहा इत्थे एक कोठा ही जिन्हों रब का घर आंदे ने एक कुरेशी ओदे इंचार्ज नहीं ये ओदे मुहाफिज नहीं ये किसी बंदे नूं कहा नहीं पाते जेड़ा भी आवे जेड़ा आउंदा वो इन्हां दी मिन्नत करदा ते चापलूसी करदा ये नहीं करदे इन्हें कहा रात रहो मैं सवेरे 9 वेला मिसाल का बैठा देंगा ते इन्हां दे सारे बंदे कतल करके बीवियां इन्हां दियां कनीज़ां बना लियांगा ये सोचन दी देर है सिर च दर्द नक कान अख मूँह चों पीप बो वाली बनन लगा हुण इहदे नेड़े कोई नहीं लगता बड़े इलाज करवाए परेशान बड़ा हो गया मैं मरदा मेरा कुछ करो वो अमारी इस नेड़े आके कहंदा एक गल पूछा जो कहोगे सच के अलावा कुछ नहीं कहोगे उन्हें कहा जी उन्हें कहा इत्थे घर है यदि बेअदबी का प्रोग्राम नहीं सी बनाया उन्हें कहा प्रोग्राम तो ही बनाया सी मैं उठा देंगा उन्हें कहा जो तंदुरुस्ती लैनी ते मेरी गल मन गल च पा ले साफ अगे अगे मैं लगना मगर तू चल अद्धी रात का टाइम है काबे दी कंध नाल लम्मा पै के एक बारी अंज करके कह काबे वालिया मैं भुल गया माफ जा कर बैठा गलती जागते रहना माफ कर दे इन्हें कहा ठीक है आ गया माफी मंगन दी देर ठीक हो गया सुन इन्हें क्या यमन विचों एक गुलाब बनाओ काले रंग का सोने ते चांदी दियां तारां होन जेड़ा बंदा आवे मेरे वांगू ओनू इट्टा ना नजर आउन उत्ते गुलाब पाओ सब तो पहले जिंदगी विच 1000 साल मेरे नबी ते आउन तो पहले जिन्हें काबे नू कज्जिया ना ओदा नाम तुब्बा चुप कर गया मौलवियों को पूछा करी कि काबे पर सबसे पहले गुलाब किसने डाला गुलाब पा लिया 1 महीना रहा उथे एक बार संभाल ला गया मैं उन अपने आप ही महीने तो बाद कह लगा लश्कर नूं कूच दा नगारा वजाओ टुर पिया 425 किलोमीटर मक्के तो सफर किया जिथे अज नबी दा शहर है इथे एक चश्मा पानी दा ते 4 जनानियां 3 बंदे पानी पे भरते ने हुण इहदे लश्कर च 4000 आलम सन ते 400 चोटी दे खतीब ते आलम सन वो हर वेले दे नाल रहिंदे सी उन्होंने एक माई को पूछया इस जगह का नाम की है उन्हें कहा यसरब कौम ही चुप कर गई है मदीने का पहला नाम यसरब सी एदा नाम यसरब है वो 4 बस बह गया उन्हें कहा सुने ही ना की है उन्हें कहा यसरब उन्हें कहा जिन्हें काबा आबाद करना ही ना उन्हें इत्थे डेरा लाना ही ओदा इत्थे गुंबद बनेगा जहां सुबह दिन चढ़िया बादशाह ने क्या कूच का नगारा बजाओ ते चलिए ये 400 आकड़ गए इन्हें कहा असी नहीं हो जाना भावें मार दे आशिक बैठे नीरावां विच कुल्ली पा के
ایک باری ہاتھ کھڑے کر بڑے عاشق بیٹھے نیراواں وچ کلی پا کے تے سونا تیری دید بس 10 منٹ دی تقریر باقی عاشق بیٹھے نیراواں وچ کلی پا کے تے سونا تیری دید واسطے انہیں اپنے لشکر وچوں 400 نوجوان کڈے غور نہ سنی غور کنے بولے نہیں 400 کنیزاں کڈیاں نیک انہاں دے کیتے انہاں نہ نکاح تے 400 کلیاں بنائیاں اوتھے جتھے پانی دا چشمہ سی مدینہ لگئی بننا ہے 400 کوٹھا بنا کے دھیان میرا رکھیے ایک مکان بنایا خاص ہماری اس کو کہنے لگا تینوں اجازت میں ٹر چلیاں باقی مکان انہاں جوڑیاں دے اے آباد رہنے نسلاں بدن تو ایس کلی ویچ رہ جا اے دا کیر ٹیکر بن کے نگران بن کے جدوں کملی والا آوے اوہ ابو ایوب انصاری دی کلی نہیں سی او لطف لے آئے ایک کلی بنا کے ڈر چلے ہماری انتظار کردہ رہو تیا خط لگا لکھن سونے دینا ایک کملی والی ہو میں تینوں بھی مننا تیریاں کتابانوں بھی مننا جو تیرے تے نازل ہوئے انہوں بھی مننا جے میری زندگی چاہ جائیں کہ میں تیرا مرید ہاں بعد چاہمیں سونیا میں تینوں من کے جا رہا قیامت والے دن چھڑا لئی کوئی لطف آ رہا ہے کہ بور ہو رہا ہو اے چلا گیا نسلاں گزر دیاں گئیاں آ گیا زمانہ 1000 سال گزر گیا نسلاں گزر دیاں رہیاں اور رکا ابو ایوب انصاری دے کارے چھے جیڑا انہیں لکھی تھا 1000 سال نسلاں گزر دیاں گئیاں 60 پشتاں گزر گئیاں ہماری دیاں اس نسلی چھوں ابو ایوب رکا یہ دے کولے ادھروں امام الانبیاء آ گئے رستے چک وادی ہے اتھے امام نے میرے نبی نے قیام کیتا انہاں نے پروگرام بنایا بھی وہ روکا لے جائیے تے جا کے سرکار نو پہلا دیئے جیڑے بندے نو چنیا دا ناسی ابو لیلہ ایک گلاں کے سنیا بولے نہیں ابو لیلہ نو کہنے لگے روکا لے جاؤ تے جا کے رستے دے ویچ رائے چک وادی چ رسول دا قیام ہے مدینے آن تو پہلے اے روکا انہاں نو دے انہوں نے چٹھی پالی جیبی تے کوڑے تے ٹوڑیا جاندہ ہے راج چاند بندے وچ نبی بھی بیٹھے نے تے ایک کوڑ آکے نے کوڑا روکیا نا نبی کہیں دن انتا ابو لیلہ تو ابو لیلہ ہے وَمَا کا کتاب تُبَّل اول اے تو بیدہ روکا تیرے کو لیے اے ویک کے کہنے لگا سونے ہو تیری شکل دستی ہے تو جادوگر نہیں شکل تیری نوری ہے کہ میں پتہ لگ گیا کہ رکا میرے کولے فرمایا لکھیا جو میرے لئے لیا رکا جا رکا لے لیا نبی نے پا لیا جیب مونٹا چی چلی مدینے آلے نکل کے باہر انتظار پہ کر دینے آخری غلطی اجازت آپ نے کیا میری ڈاچی دی مہار چھٹ دیو انہوں پتہ ہے میں کتھے جا کے رکنے کوئی لطفاری کے بہر ہو رہے ہیں ابو ایوب انصاری دا کارو اس سے گلی سی ڈاچی الٹی گلی چھ پہ گئی میرا ویکھے نہ سمجھ آئے گی اکھاں بند کر کے نہیں اینجی ڈاچی ناک اگے کر کے تے اتھاں کر کے نہیں ایتھے نہیں تو پہنچے نہیں اگلے کر گئے ایتھے بھی چل دیاں آ گیا انصاری دا بوا جہاں ڈاچی ایتھے پہنچی اینجی سونک کے کملی والی ایتھوں خوشبو دیا پیار دی ڈاچی بہ گئی او جیس نبی دی ڈاچی غیب جان دی ہے ایتھے ہی سونے ابو ایوب انصاری دا بوا جہاں امام الانبیاء دی ڈاچی بہ گئی دروازہ کھلیا ابو ایوب انصاری دا گھر نہیں سی ایک گھر ہماری اس نے بنوا کے دیتا سی نبی واسطے اے نگران سی مدینے میں نبی مولوی آندے نے ابو ایوب انصاری دے گھر گئے نانا کملی والا اپنے گھر آپ گیا دی کوئی لطف آ رہا جے کوئی سمجھ آ رہی نبی دی کوئی ذہن چاہ رہا آہا اے کائنات دا نبی میرے عزیز دوستو جنہ بھی نبی نال پیار کیتا ہے انہاں پھر اڑی کے ہے آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے
कल ना मानेंगे क़यामत में अगर मान गया इत्थे मन के जाए इत्थे मनेगा तो टेंशन कोई नहीं। खुदा दी कसमें जन्नत रब कोलों मंगना जन्नत अहले बैत नौकर बनते हैं। तू चुप कर गया। दरियाए दजला दा किनारा मैं खत्म लगा सी लेकिन सुन ले दजला दा किनारा एक दीवाना जिहा जिहदा नाम है बहलोल। ये मिट्टी दे घर पिया बनांदा है उतो खलीफे दी बीवी जुबैदा गुजरी ओ पुछ रही है की पिया करदा है दीवाने इंज वेख के कहंदा तू ना बीनी ए नजर नहीं आउंदा जन्नत दियां कोठियां बनाण दे। इस घर दे नौकर जमीन ते बैठ के जन्नत दियां कोठियां बनाण दे। जुबैदा कहन लगी या कसरे खुलदबा चे कीमत जे मैं एक तेरे कोल कोठी खरीदा पैसे किन्ने लैगा एक कोठी खरीदा पैसे किन्ने ले। उन्हें क्या जरा हार पाए गल 9 लाख दा ए ला दे पर गाहक भी दे हो जाना चाहिए। उन्हें क्या हल है बहलोल ने दीवाने ने वो हार तरोड़िया एक मोती रख लिया बाकी दजला दरिया तोड़ दिता। वो कहती सच्ची तेन लोग पागल आंदे ने ए तू सारी उम्र खाया ते एदी कीमत मुकनी नहीं सी ते तू दरिया च रोड़ता। उन्हें क्या मैं पागल नहीं पागल तू है मेरे मालिक कंजूस नहीं सखी नहीं मैं अज दी मजदूरी रख ली है कल कोई नवा गाहक भेज देंगे। जे थके तो गल पूरी कर ला। रात नूं आ गई घर हारून रशीद पुछदा हार किथे ये कहती मैं वेच आई हाँ किन्ने खरीदिया खलीफे दी बीवी दा आखे बहलोल ने पागल नूं दे आई किवें उन्हें क्या मिट्टी दे घर पिया बनांदा सी कहंदा जन्नत दे कोठे ने ते ओदे बदले हारों ने रोड़ दिता ये कोठा ढा कहंदा इत्थे ढह गई उथे बन गई। वो कहंदा चवले कदी इंज भी जन्नत लभी ओन बिस्ती करदा करदा सौ गया ये करवांदी सौ गई। अद्धी रात का टाइम है ख्वाब पिया वेंदा जन्नत दे महल ने एक महल ते लिखिया कसरे जुबैदा। इन्हें क्या मेरी बीवी का कोठा इंज करके चले अगे 2 लकड़ियां वाले खड़े सन टंबा कि इन्हें क्या मेरी बीवी का मल उन्हें क्या बीवी दा तेरा नहीं कहना जहां छिड़क पई ना अख खुल गई कहंदा जुबैदा जी जुबैदा जी वो रोज दुकान लांदा उन्हें कहा तुसी की कहना उन्हें कहा बस एवं रोज दुकान लांदा एवं आ गया। अगले दिन सवेरे अगे वो फिर दीवाना लगा कह लगा की प्या करना उन्हें कहा जो कल करदा सी। उन्हें कहा एक कोठा किन्ने दा एक महल किन्ने दा एक कोठा किन्ने दा। उन्हें क्या ताज सिर ते रखिए ला दे। उन्हें क्या कल हार दे बदले अज ताज आखिरी फिकरा ते मैं क्या उन्हें क्या छवला कल वाला गाहक अन डिठा सी तू राती चस्का लेके आया। ये शान है खिदमतगारों की सरदार का आलम क्या होगा जिन्हें नौकर आखिरी नसीहत ते वसीयत समझ लो ता नसीहत समझ लो ता ओ ज़हन च रख ओ ए आखिरी नसीहत या आखिरी वसीयत ए करदा जेड़ा सिट्टा दाने दे विच रवे दाना सिट्टे विच रवे ओनू कीड़ा नहीं लगदा कीड़ा ओनू लगदा डर सिट्टे चों निकल जाए। चलिया जिंदगी विच ऐल बैद सिट्टे च वड़ जा तेनू कबर दे कीड़े नहीं लगदे। अल्लाह ताला मेरे अजीज जवेद दा घर आबाद रखे तुसी भी बसदे रहो जिउंदे रहो कोई लुत्फ आया कि बोर हो के चले हो वमा अलैना इल्लल भला।